فرماندے کہ رسول اللہ اپنے حجرے وچ سن اور صحابہ حجرے تو باہر بیٹھے ہیں. حضرات وہ کڈے کرما والے ہوندے آئے ہوئے جڑے حجرے تو باہر بیٹھے ہوندے آئے تے سرکار آندے آئے تے انہاں دیدار نصیب ہو جاندا. ہاں ہاں توجہ ہے عزیزان دی وقار سید میر علی بولے اے فرمان دے حجرے تھی با آو سجن من بھوری شکل دکھلا سجن اوہ مٹھیاں گالی علاو مٹھن جڑیاں ہمراوا تیسن کریاں سبحان اللہ اجمال گا ما اکمل گا ما آسان گا اتھے میرے علی اتھے تیری سنا اتھے میرے علی تیری سنا گستاخ کیا کتھے جاڑیاں کتھے میں علی کتھے تیری سنا مشتاق کیا کتھے جاڑیاں سبحان